نبیاں تے ولیاں دے در تے مقبول دعاواں ہوندیاں نے ہر وقت نے جد عشقاں دے پھر معاف خطاواں ہوندیاں نے دیوانے نہیں دانے نے جو در ولیاں دے جاندے نے نبیاں ولیاں دے مزاراں تے سب ختم سزاواں ہوندیاں نے لے فیض داتا حجویری تو خواجہ اجمیری کہندے نے ایتھے ناقص کامل جو آوے سبھناں نوں عطاواں ہوندیاں نے بنا مرشد کامل دے سالک کدی عشق درا نہ مل بیٹھی اس راہ دے وچ شیطان جیاں کئی ہور بلاواں ہوندیاں نے جڑے باج درود محمد تے رب اگے عرضاں کردے نے اونا دیاں قسم خدا دیئے بے اثر صداواں ہوندیاں نے جنہاں نوں باغے جنت دا سردار بنانا ہوندا اے اونا دے سر تے گرمی وچ تیغاں دیاں چھاواں ہوندیاں نے گل من یوسف دی اے واعظ اے سب نے ٹکڑے جنت دے اے روزے والیاں جنیاں وی دھرتی تے تھاواں ہوندیاں نے نبیاں تے ولیاں دے در تے مقبول دعاواں ہوندیاں نے ہر وقت نے جد عشقاں دے پھر معاف خطاواں ہوندیاں نے.